اونٹنی نال محبت میرے پیغمبر بھی فرمایا کر دے سن. اونٹنی میرے پیغمبر نال محبت کر دی, میرے پیغمبر اونٹنی نال محبت کر دے. او یارو میں سندھ دے بندے نو پیغام دینا چاہنا, او ظالمان تینو شرم کیوں نہیں آئی, جاندار تے بے زبان تے ظلم کر دیا. اللہ اللہ مل کے دعا کر لو. اللہ سونیا انہیں جناب ظلم کیتا ہے, اللہ نے تیری مخلوق تے ستم کیتا ہے, اللہ نے تباہ کو برباد فرماؤ. اور اس سے طریقے دنال ایک اور دعا فرما لو. اللہ تے جناب والا اونٹنی سینا, اللہ اللہ مسلمان دا دل نرم ہویا کر دینا, مسلمان دا دل بڑائی نادک ہویا کر دینا. دوسری دعا کر لو. اللہ سونیاں فلسطین دے اندر جڑے چھوٹے چھوٹے بچیاں نو کٹیا جا رہے ہیں, اللہ جڑے مسلمانہ تے ظلم و ستم کر دے پینے, اللہ انہاں نو بھی نیست و نابود فرما. اتھے میں کہ گال کرنا چارنا, اللہ دے محبوب پیغمبر انج صحابہ کرام نال چل دے جا رہے نے. ایک رستے تو گزر دے جا رہے, ایک اونٹ دوڑ دا میرے پیغمبر دے کول آیا ہے نا. اللہ اللہ میرے پیغمبر سننا ذرا سننا, وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. اللہ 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 دے پیغمبر دے کولوں اٹھایا ہے, ہنج کر کے صحابہ بیان کر دینے. اللہ دے نبی دے کان مبارک نال انہیں اپنے لب لگا لینے, ہلانے شروع کر دیتے, بڑبڑانا شروع کر دیتا. سانو کوئی نہیں سمجھوں دی پئی کہ اونٹ کی کہندہ پہ ہے. اللہ ادھروں اونٹ میرے پیغمبر نو گال دس دا پہ ہے, ادھروں اکھاں میرے پیغمبر دیاں برس دیاں پیانے. اللہ دے نبی فرما دینے سننا ذرا, اللہ دے نبی فرما دینے میرے صحابہ کرام میں دا مالک کون ہے. صحابہ دینے سونیاں فلان بندہ دا مالک ہے. فرمایا بلا کے لے کے آندہ جائے, آ گیا مالک. اللہ دے نبی فرما دینے او بیلیا اونٹ تیریاں شکایتاں لگاندہ پہ ہے, اونٹ تیرا جناب والا تیری وجہ تو بڑا تنگ تے پریشان. او یارو جدا کلمہ میں تے دوں پڑے ہے, او پیغمبر اونٹ دی تنگی برداشت نہیں کردہ. آج توں کنج مسلمانہ نو تنگ کر لینا ہے, آج توں کنج مسلمانہ دا دل دکھا لینا ہے. اللہ دی نبی فرما دینے او میرے پیارے بیلیا گل سننا, اونٹ تیریاں شکایتاں لگاندہ پہ ہے, میرا مالک میرے کڑو کام زیادہ لیندہ ہے, چارہ میں نو کٹ دیندہ ہے. اللہ دے نبی فرما لینے اگر تو تے ظلم کریں گا تے اونٹ میں نو فروخت کر دے. اللہ دے نبی جی میں وعدہ کرنا آج تو بعد کام بھی کٹ لوانگا تے چارہ بھی زیادہ ڈالانگا. اللہ اللہ اس حدیث تو میں نو تے تینو پیغام ملیا, جانوران تے ظلم نہیں کرنا, جانوران نال پیار تے محبت کرنی ہے, انسانہ نال بھی پیار تے محبت کرنا ہے.